کیویں میں بلاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا کیویں میں بلاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا نعمتاں جو سانو نے ہزار دتیاں گنیاں نہ جان بے شمار دتیاں گنیاں نہ جان بے شمار دتیاں دتا رہن سین لئی مکان مالکا دتا رہن سین لئی مکان مالکا سانو تو بنایا انسان مالکا بڑی پیاری گالے نعمتاں جو سارے ایک دوجے کولوں ودیا ایک احسان جیڑا ساریاں تو ودیا ایک احسان جیڑا ساریاں تو ودیا کیڑا احسان جیڑا ساریاں تو ودے دتا سانو نبی سلطان مالکا دتا سانو نبی سلطان مالکا سانو تو بنایا انسان مالکا اللہ دیا نعمتاں اکھاں نک دند کان موتیاں اللہ وبرکاتہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا إِنَّ اللَّهَ لَغَفُورٌ رَحِيمٌ۔ مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد احباب زیوکار
جتنے بھی انسان دنیا دے اندر آئے نے ہر انسان کوشش کرتا ہے کہ اپنی زندگی دے اندر کوئی نہ کوئی اصول بنائے. ہر بندہ چاہتا ہے کہ میری زندگی اصولاں دے مطابق ہونی چاہیے. کوئی اصول بناتا ہے اپنی برادری دے مطابق، کوئی اصول بناتا ہے اپنے خاندان اور اپنے گھریلو معاملات دے مطابق. کچھ اصول ہوندے نے جڑے انسان نو اللہ تو دور کر دینے، اور کچھ اصول ہوندے نے جڑے انسان نو رب دے قریب کر دینے. اس ساری زندگی گزارن دے اصول کچھ خاندانہ بنائے، کچھ برادریاں نے بنائے. لیکن آج میں چند اصول تواڈے سامنے بیان کرنا چاہنا جڑے اصول نہ کسی برادری نے بنائے نے، نہ کسی قبیلے نے بنائے نے، نہ کسی گھر والے، نہ کسی خاندان والے بنائے نے، بلکہ اے اصول دسے نے جنہ دا نام ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. حدیث ایک کے او دے اندر اصول 5 بیان ہوئے. ذرا توجہ دے نال سماعت کرنا. اے ہاتھ دیاں 5 انگلیاں نے، انہاں تے تسی او 5 اصول گن کے لے جاؤ، یاد کر لو. انشاءاللہ میرا ایمان ہے اگر ان اصولاں دے مطابق زندگی گزارنی شروع کر دیتی، زندگی بھی سکون والی ہوئے گی، قبر بھی سکون والی ہوئے گی، اور انشاءاللہ کل قیامت والے دن نبی پاک دے حوض دے اتے اکٹھے ہو مانگے. ہن اے اصول جڑے نبی علیہ السلام نے بیان فرمائے نے، حضرت امام البانی رحمہ اللہ تبارک و تعالی اپنی کتاب صحیح الترغیب دے اندر اس حدیث نو 3355 نمبر تے لے کے آئے. حوالے دا میں ذمہ دار ہاں، حدیث دا نمبر میں تو انہوں دس دیتا. ہن آپ بات اگے کریے. یہ اصول انشاءاللہ بترتیب آپ بیان کریں گے. تسی سماعت کرو اور اللہ دے حضور دعا کریے اللہ سانو سارے نو میرے سمیت سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے. ایک اور بات یاد رکھیے، جس طرح اسی اپنے خاندانی اصول نہیں نہ چھڑ دے، برادری دے اصول نہیں چھڑ دے. کیوں؟ مولوی صاحب اے ساڑے وڈیاں نے اصول دیتے ہیں، اے ساڑی برادری دے اصول نے اسی نہیں چھڑ سکتے. برادری ایک پاسے رہ جائے، قبیلہ ایک پاسے رہ جائے، خاندان ایک پاسے رہ جائے، لیکن جیڑی چیز نبی علیہ السلام دے دیون سب تو پہلے ساڑا حق بندا ہے کہ نبی پاک دی تابعداری کریے. اللہ سانو نبی پاک علیہ السلام دا پکا سچا تابعدار بنائے. میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد نبی پاک علیہ السلام دے سینے تے اللہ پاک نے قرآن نازل فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ الْعِقَابِ. اللہ پاک نے فرمایا دنیا دے لوگوں جیڑی چیز میرا پیغمبر دے دے وے اس چیز نو اپنے سینے دے نال لا لینا ہے. جیڑی چیز میرا نبی دے دے وے اس چیز نال پیار کرن لگ جانا ہے. جیڑی چیز میرا نبی دے وے اس چیز نال محبت کرن لگ جانا ہے. وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا تے جیڑی چیز تو میرا نبی منع کر دے وے اس چیز دے قریب جانا تے دور دی گالے.
او دے بارے سوچنا بھی گناہ سمجھن لگ جانا ہے. جیڑی چیز تو میرا نبی منع کر دے وے برادری جنہ مرضی آکھے قبیلہ جنہ مرضی آکھے تہاڈا حق بندا نبی دے تابعدار بننا ہے. تہاڈا حق بندا نبی صلوات والسلام دے پیچھے چلنا ہے. اللہ پاک نے میرے اور تہاڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے بارے فرمایا اگر میرے پیغمبر دیاں منو گے وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ جن نے میرے نبی دیاں منیاں نے میں رب گارنٹی دینا وا او انج سمجھے جی میں رب دیاں من لیاں نے جنہیں نبی دیاں منیاں نے رب دی اطاعت نبی دی اطاعت اندر ہے. رب دیاں باتاں مننیاں نے پہلے نبی دیاں مننیاں پین گیاں. اللہ اکبر. نبی علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا دنیا دے لوگو میں تواڈے اندر کس واسطے آیا ہاں جی سنیا کس واسطے آئے ہو. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا انما بعثت معلما اللہ پاک نے مینوں پوری دنیا دا معلم بنا کے بھیج دیتا ہے. اللہ نے مینوں پوری دنیا دا ٹیچر تے استاد بنا کے مبعوث فرمایا ہے. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں تہاڈا ٹیچر ہاں تہاڈا معلم ہاں. اللہ نے میرے ذمہ ڈیوٹی لائی ہے میں تانوں زندگی گزارن دے اصول بھی بیان کراں تانوں زندگی دے اندر رہن دا ڈھنگ بیان کراں. اللہ اکبر. نبی علیہ الصلوۃ والسلام دے سینے تے اللہ پاک نے قرآن بھی نازل فرما کے دس دیتا ہے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ جیڑی چیز میرا نبی دے وے اوہی چیز لینی ہے. جیڑی چیز دا میرا نبی آرڈر دے وے صرف اسے چیز نال پیار کر کے زندگی گزارنی ہے. آئیے ذرا توجہ دینا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث بیان کریے. اس حدیث دے راوی سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت عبداللہ فرماندے نے میں ویکھیا نبی علیہ الصلوۃ والسلام دے کول ایک نوجوان آیا ہے میرے پیغمبر نے انہوں کول بٹھایا ہے. اللہ اکبر. حضرت عبداللہ فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لرجل وهو یعظہ حضرت عبداللہ فرماندے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اس نوجوان نو اپنے کول بٹھایا ہے میرے نبی انہوں واز کر دے پینے وهو یعظہ نبی پاک انہوں نصیحت کر دے پینے وهو یعظہ نبی علیہ الصلوۃ والسلام انہوں جیم دا رنگ ڈھنگ بیان کر دے پینے. اللہ اکبر. حضرت عبداللہ فرماندے نے میرے پیغمبر نے فرمایا اوے آن والیا میں تینوں دساں زندگی کنج گزارنی ہے جی سونے کیویں گزارنی ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اغتنم خمسا قبل خمس اوے آن والیا پانچ چیزاں نو پنجاں چیزاں دیاں تو پہلے غنیمت جان لے. پنجاں چیزاں دی پنجاں چیزاں دے آمن تو پہلے قدر کر لینا. اللہ اکبر. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا اے پانچ نعمتاں اللہ دیاں بڑیاں وڈیاں نعمتاں نے. اے نعمتاں پیسیاں دے نال نہیں لبیا کر دیاں. اے نعمتاں کسے طریقے دے نال عہدیاں دے نال نہیں لبیا کر دیاں شہرتاں دے نال نہیں لبیا کر دیاں. حضرت عبداللہ فرماندے نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا یغتنم خمسن قبل خمسن پنجاں چیزاں دی پنجاں چیزاں دیاں تو پہلے قدر کرنی ہے. نعمتاں ویسے اللہ دیاں سی گن سکدے نعمتاں تے ایندیاں نے اللہ دیاں کہ سی گننا چاہیے گن نہیں سکدے. ہاتھ اللہ دی نعمت پیر اللہ دی نعمت اکھاں اللہ دی نعمت سانو اللہ پاک نے دماغ دیتا اے دے اندر اللہ پاک نے فہم و فراست دی سانو طاقت دیتی اللہ دی نعمت ہے. دل دیتا اللہ دی نعمت ہے. اے ساریاں نعمتاں نے دعا کرو اللہ قدر دی توفیق عطا فرمائے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا پنجاں چیزاں دے آمن تو پہلے قدر کر لو. بڑیاں وڈیاں نعمتاں نے اللہ پاک دیاں. اللہ پاک نے قرآن پاک اندر بھی فرمایا
وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لا تحصوها. فرمایا دنیا دے لوگوں اگر تسی رب دیاں نعمتاں شمار کرنا چاہو، اگر تہاڈا خیال بن جائے اسی اللہ دیاں نعمتاں نو شمار کرنا چاہنے ہاں، فرمایا ساری زندگی تہاڈی گزر سکتی ہے. لا تحصوها، اللہ دیاں نعمتاں نو شمار نہیں کر سکتے، اللہ دیاں نعمتاں نو گن کوئی نہیں سکتے. اللہ اکبر. اینیاں میرے رب نے مہربانیاں کیتیاں نے، اینیاں رب نے سانو نعمتاں عطا کر دتیاں نے، اسی اللہ دیاں نعمتاں نو گن بھی نہیں سکتے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے 5 بڑیاں بڑیاں نعمتاں دا ذکر کیتا، نال ہی میرے نبی نے تے نال اصول بھی بیان کر دیتے نے. پہلی چیز تے ذرا توجہ کریا جے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا پہلی نعمت پہلا اصول شبابک قبل حرمک، جوانی نو غنیمت جانا، بڑھاپا آم تو پہلے پہلے جوانی دی قدر کرنی ہے، بڑھاپے دے آمن تو پہلے پہلے. کیوں قدر کرنی ہے؟ جیڑا رب تانوں جوانیاں دین تے اوتے قادر ہے، اور رب تواڈیاں جوانیاں نو کھون تے بھی قادر ہے. جیڑا رب تواڈے نس نس دے اندر شباب برم تے قادر ہے، اور رب تواڈا شباب کھون تے بھی قادر ہے. جیڑا رب تواڈیاں ہڈیاں نو مضبوط بنان تے قادر ہے، اور رب تواڈیاں ہڈیاں نو کھوکھلیاں کرن تے بھی قادر ہے. جیڑا رب تواڈیاں ہڈیاں دے اندر طاقت برم تے قادر ہے، اور رب تواڈیاں ہڈیاں نو کمزور کرن تے بھی قادر ہے. پوچھو نہ بزرگاں دے کولوں، ایک وقت یہ بھی جوان سن، انہاں دے اعصاب بھی مضبوط سن، تے منا من جڑا صاحب وزن بھی چکتے رہنے، منا من وزن اپنے موڈیاں تے چک لینا، سر دے تے چک لینا. تے اج ایسا وقت بھی آ گیا اپنے جسم دا وزن بھی نہیں چکیا جاندا. ایسا وقت بھی آ گیا کہ جسم دا وزن چکن واسطے لاٹھی دا سہارا لینا پیندا ہے. اللہ اکبر. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا شبابک قبل حرمک، جوانی نو غنیمت جانا، بڑھاپا تو پہلے پہلے. غنیمت کیویں جانا؟ میرے نبی نے فرمایا جوانی اللہ دی بڑی وڈی نعمت ہے. جوانی نو نافرمانیاں دے اندر ضائع نہیں کرنا، جوانی نو رب تعالی نو ناراض کرن دے اندر جڑا ضائع نہیں کرنا. جوانی گزارنی کیویں گزارنی ہے؟ میرے نبی نے ول بھی دس دیتا ہے، اصول بھی بیان کیتا میرے پیغمبر نے. جوانی کیویں گزارنی ہے؟ نبی علیہ الصلوۃ والسلام تے ذرا درود پڑھیے، ذرا بہار پیدا کیجئے. نبی پاک دا فرمان سناواں، امام تازہ ہوئے آمین عبد لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دنیا دے لوگوں جوانی کیویں گزارنی ہے؟ جی سونے کیویں گزارنی ہے؟ میرے نبی نے فرمایا وشاب نشأ فی عبادت اللہ. میرے نبی نے فرمایا ایسا نوجوان جنوں جوانی اندر نشہ لگ جاندا ہے، نشأ فی عبادت اللہ، جنوں جوانی دے اندر نشہ لگ جاندا. کادا نشہ؟ شراب دا نشہ؟ نہ کائنات دے لوگوں فیم دا نشہ، چرس دا نشہ؟ نہ کائنات دے لوگوں کادا نشہ؟ نشأ فی عبادت اللہ، جنوں جوانی دے اندر رب دی عبادت دا نشہ لگ جاندا ہے، جنوں جوانی دے اندر رب رب کرن دا نشہ لگ جاندا ہے، جنوں جوانی دے اندر رب دے اگے سجدے کرن دا نشہ لگ جاندا ہے، جنوں جوانی دے اندر رب دے سامنے رون دا نشہ لگ جاندا ہے، جنوں جوانی دے اندر رب دے سامنے قیام دا نشہ لگ جاندا ہے، جنوں جوانی دے اندر رب نو راضی کرن دا نشہ لگ جاندا ہے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن آئے گا، قبراں پھٹن گیاں، سارے لوگ میدان محشر اندر آن لگ جان گے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت دا دن اتنا سخت ہے، میرا رب اتنے غصے اندر آئے گا، نہ اللہ پہلے کدی نے غصے اندر آئے نے، نہ میرا رب قیامت تو بعد کدی اتنے غصے اندر آئے گا. نبی پاک علیہ السلام نے فرمایا کیسا دن ہے قیامت دا؟ ہر انسان دے گناہاں دے مطابق پسینہ آیا ہوئے گا،
ہر انسان نو بدیاں دے مطابق پسینہ آیا ہوئے گا. کسے نو پسینہ آیا گھٹنیاں تک, کسے نو پسینہ آیا ناف تک. کئی ایسے ہون گے جڑے اپنے گناہاں دی وجہ تو سینے تک پسینے دے اندر ڈوبے ہوئے ہون گے. کئی ایسے ہون گے میرے نبی نے فرمایا کہ انہاں دے منہ دے اندر پسینے دیاں لگاماں بنا کے ڈالیاں جان گیاں. نبی پاک علیہ السلام نے فرمایا تے کئی ایسے لوگ بھی آن گے, ایسے گناہگار آن گے جڑے اپنے پسینے دے اندر ڈبکیاں کھاندے نظر آ رہے نے, غرق ہوندے نظر آ رہے نے. دعا کرو اللہ پاک سانو آخرت دی ناکامی دے کولوں محفوظ فرما لے. میرے نبی نے فرمایا دنیا دی کامیابی عارضی کامیابی ہے, آخرت دی کامیابی ہمیشہ دی کامیابی ہے. اللہ اکبر. میرے نبی نے فرمایا ایسا عالم ہے لوگ اپنے پسینے دے اندر شراب بورنے, لوگ روندے نظر آ رہے نے, لوگ پریشانی دے عالم دے اندر نظر آ رہے نے. میرے نبی نے فرمایا رب دے سامنے پیش ہونا لوگاں نے. نوجوان بھی آن گے, کڑے نوجوان نشا فی عبادت اللہ, ایسے نوجوان آن گے جڑے جوانی دے اندر نمازی بن کے جان گے. ایسے نوجوان آن گے جڑے جوانی اندر رب نو یاد کر کے جان گے. میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ کہیں گے نوجوانوں آ گئے ہو جی, اللہ جی آ گیا. اللہ کہیں گے میں رب نے تہاڈا اینا مل پایا ہے تساں جوانی دے اندر مینوں یاد کردے رہے ہو جی, اللہ جی تانوں یاد کردے رہے ہاں. ایک ہور گل یاد رکھیے, اج کوئی ساڈا یار سانو یاد کرے نا اسی نا یار بڑی گل ہے ساڈے یار نے یاد کیتا ہے, بڑی گل ہے ساڈے کسے وڈے یاد کیتا ہے. سانو ساڈا باپ بلائے فخر کرنے ہاں, سجن بلائے فخر کرنے ہاں. او دی عظمت دے کیا کہنے جنوں رب بلائے گا, جنوں رب آواز مارے گا نوجوانوں آ گئے ہو جی, اللہ جی آ گئے ہاں. کی کردے رہے سو, اللہ جی تہاڈی عبادت کردے رہے ہیں. میری عبادت کردے رہے ہو جی, اللہ جی تہاڈی عبادت کردے رہے ہیں. نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ کہن گے میں تہاڈا اینا مول پایا ہے تساں جوانی میرے رستے دے اندر لائی ہے. دنیا جننے بھی پریشان ہے رب نے تہاڈی اج اینی شان ودا دیتی ہے کہ اج اپنے عرش عظیم دا سایہ دین دا رب نے فیصلہ کر لیا ہے. اللہ عرش عظیم دا سایہ تا کرے گا ایسے نوجوان نو جیڑا جوانی دے اندر رب نو یاد کردا رہندا ہے, جیڑا جوانی دے اندر رب دیاں یاداں دے اندر مگن رہندا ہے. اللہ اکبر. میرے نوجوان بھائیو, گجرانوالے تو آن والا تہاڈا ویر تہاڈے سامنے گزارش کردا ہے جوانی گزارنی ہے رب دی نافرمانی اندر نہیں گزارنی, جوانی گزارنی ہے شراب تے کباب دیاں محفلاں دے اندر نہیں گزارنی, جوانی گزارنی ہے میوزک دیا محفلاں دے اندر نہیں گزارنی, جوانی گزارنی ہے رب نو یاد کر کے زندگی گزارنی ہے. اللہ اکبر. جوانی دی قدر کریے, جوانی چند سال رہن والی ہے, بعد اندر بڑھاپا آ جان والا ہے. جوانی دی قدر کرو. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا شباب کا قبل حرم کا. آئیے ذرا دوسرا پوائنٹ بیان کریے, میرے نبی تے ذرا درود پڑھیے, بہار پیدا کیجئے آمینہ دلال جناب محمد. ذرا سارے نبی پاک علیہ السلام تے ذرا پیار نال درود پڑھو. ہاں جناب محمد صلی اللہ علیہ وسلم. میرے نبی نے دسیا اللہ دیاں نعمتاں شمار کر سکدے. جوانی اللہ دی کیڈی وڈی نعمت ہے. جدو جوانی ٹر جائے جنیاں مرضی خوراکاں کھا لو جوانی لب دی. جدو جوانی ٹر جائے جنیاں مرضی دولتاں لا لو جوانی کوئی نہیں لب دی. جوانی دین والا کون ہے؟ اللہ دین والا. اللہ دے اگے گزارشاں کریا کر, اللہ دا شکریہ ادا کریا کر. اللہ نو آکھیا کر کہ میں بلاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا.
کیویں میں بلاواں احسان مالکا سانوں تو بنایا انسان مالکا نعمتاں جو سانوں نے ہزار دتیاں گنیاں نہ جان بے شمار دتیاں گنیاں نہ جان بے شمار دتیاں دتا رہن سین لئی مکان مالکا دتا رہن سین لئی مکان مالکا سانوں تو بنایا انسان مالکا بڑی پیاری گل ہے نعمتاں جو سارے ایک دوجے کولوں ودیا ایک احسان جیڑا ساریاں تو ودیا ایک احسان جیڑا ساریاں تو ودیا کیڑا احسان جیڑا ساریاں تو ودے دتا سانو نبی سلطان مالکا دتا سانو نبی سلطان مالکا سانو تو بنایا انسان مالکا اللہ دیا نعمتاں اکھاں نک دند کان موتی انمول نے دل تے دماغ جے خزانے ساڈے کول نے دل تے دماغ جے خزانے ساڈے کول نے بولنے نو دتی ہے زبان مالکا کیویں میں بلاواں احسان مالکا اللہ اکبر آگے ذرا دوسری چیز بیان کریے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا شباب کا قبل حرم کا اصول بنا لو زندگی دا جوانی گزارنی ہے تیرا بنو یاد کر کے گزارنی ہے جوانی گزارنی ہے رب نو خوش کر کے جوانی گزارنی ہے تو دوسرا پوائنٹ میرے نبی نے فرمایا وصحت کا قبل سقم کا اپنی صحت نو غنیمت جانو بیماری آن تو پہلے پہلے صحت دی قدر کر لو بیماریاں لگن تو پہلے پہلے صحت نو غنیمت جان لو بیماری آن تو پہلے پہلے کوئی پتہ نہیں کدوں بیماری آ جائے کوئی پتہ نہیں کدوں بیماریاں دے اندر مبتلا ہو جائیے دعا کرو جڑے بیمار نے اللہ صحت عطا فرمائے دعا کرو جتنے احباب اس مجمع دے اندر بیمار نے میرے مولا جمعہ دا ٹائم ہے نبی علیہ السلام نے فرمایا قبولیت دیاں کڑیاں ہوندیاں نے میں تاں زیادہ دعاواں کرنا پیا اللہ اگر کوئی بھی بیمار ہے اپنی رحمت دینا شفا عطا فرما میرے نبی نے فرمایا وصحت کا قبل سقم کا صحت نو غنیمت جانا بیماری آن تو پہلے پہلے صحت دی قدر کرنی ہے بیماری لگن تو پہلے پہلے اللہ اکبر جیڑا رب تینو صحت دے سکدا ہے اور رب تینو بیماریاں دے اندر مبتلا بھی کر سکدا ہے جیڑا رب تینو صحت دے سکدا ہے اور رب تینو بیماریاں دے اندر جھکڑ بھی سکدا ہے اللہ اکبر ایسے لوگ بھی دیکھے نے جنہاں نو اللہ نے بڑی صحت دیتی سی وہ اپنی صحت تے بڑا مان کر دے رہنے اپنی صحت تے بڑا آکڑ دے رہنے میں بڑا ٹھیک ہاں میں بڑا فٹ ہاں میں بڑا پہلوان ہاں میرے رب نے بڑیاں بڑیاں صحتاں والیاں دیاں صحتاں ضائع کر دتیاں بڑے بڑے صحت منداں نو اللہ نے بیماریاں لا دتیاں بڑے بڑے گبرو جواناں نو اللہ نے چار پائیاں دوتے پا دیتا بڑے بڑے باڈی بلڈراں نو میرے رب نے چار پائیاں تے لیٹن نو مجبور کر دیتا ہے اللہ اکبر میرے رب دیاں مرضیاں نے میرے نبی نے فرمایا جی غنیمت جانا اپنی زندگی دے اندر اللہ نے صحت دیتی ہے تے قدر کریا کر سونیا صحت دی قدر کیویں کرنی ہے میرے نبی نے فرمایا صحت دی قدر انج کرنی ہے ہر وقت شکر کرنا تے کدا کرنا ہے اللہ دا شکریہ ادا کردا رہنا سنے کیویں کردا رہنا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں بھی کوئی تواڈے کولوں پوچھے تواڈا کی حال ہے تے کی کہنا ہے جدوں بھی کوئی پوچھے کیسے حالات چلدے پے نے تے کی کہنا ہے چوری صاحب تواڈی صحت کیویں دی ہے حاجی صاحب تواڈی صحت کیویں دی ہے ملک صاحب تواڈی صحت کیویں دی ہے جاڑ صاحب صحت کیویں دی آکھنا ہے الحمدللہ رب العالمین اللہ دیاں تعریفاں نے اللہ اکبر رب چاہے تے صحت مند کر دے رب چاہے تے بیماریاں لا دے رب دیاں مرضیاں نے تبارک الذی بیدہ الملک تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر
میرے رب دیاں قدرتاں نے جنوں چاہے میرا رب بیماریاں لا دیندا ہے جنوں چاہے میرا رب صحت عطا کر دیندا ہے مینوں یاد آئے حضرت امام شافعی رحمت اللہ علیہ فرماندے نے دنیا دے لوگوں انسان بڑا عجیب ہے انسان نوں جدوں رب صحت دیندا ہے اے دولت دی خاطر اپنی صحت دا بیڑا گرک کر دیندا ہے تے بعد دے اندر دولت آ جاندی ہے بعد دے اندر انسان کی کردا ہے صحت ضائع ہو گئی ہے دولت آ گئی ہے بعد دے اندر اپنی صحت نو حاصل کرن دے لئی دولت ضائع کرن لگ جاندا ہے کی مطلب جدوں اللہ نے انسان نو صحت دتی ہوندی ہے انسان آندا کچھ بھی ہو جائے میں کام کراں بیمار ہے آخر نہ گھر دے چھٹی کر لینا جی کام بڑا ہے تو میں کارخانے جانا ہے میں فیکٹری جانا ہے کیوں میں ہلے ٹھیک ہاں میں صحت مند ہاں مینوں کچھ نہیں ہوندا پیسے کماندا رہا دولتاں آ گئیاں گڈیاں آ گئیاں کوٹھیاں بن گئیاں جدوں اپنی نیند دا خیال نہ کیتا خوراک دا خیال نہ کیتا رب نو یاد کوئی نہ کیتا رب دا شکر کوئی نہ کیتا ایک وقت آیا بیماریاں لگ گئیاں ہن رپورٹاں چکی پھردا تے ہسپتالاں وچ جاندا ہے ڈاکٹر جی لاکھ لے لو میں ٹھیک ہو جاواں کروڑ لے لو میں ٹھیک ہو جاواں گڈی وک جائے میں ٹھیک ہو جاواں کوٹھی وک جائے میں ٹھیک ہو جاواں تے ڈاکٹر پتہ کی آندے نے کوٹھیاں دے نال جے صحتاں لبدیاں ہون تے جڑے بیمار پین انہاں نوں کدی بیماریاں لگدیاں اے جڑے کاراں لے کے آئے پھردے نے ایتھے جڑے کوٹھیاں والے کارخانے دار آئے بیٹھے نے انہاں نوں بیماریاں پھر کیوں لگدیاں جے پیسیاں دے نال شفاواں لبدیاں پیسیاں نال شفاواں کوئی نہیں لبدیاں شفا دین والا کون ہے امام شافعی فرماندے نے انسان بڑا ہی عجیب ہے پہلے اپنی صحت نو ضائع کردا دولت حاصل کرن دی خاطر صحت آ گئی صحت ضائع ہو گئی پیسہ آ گیا بعد اندر پیسے روڑ دے پیا پانی طرح ڈاکٹراں دے سامنے ایک وقت آیا پھر دولت بھی ضائع ہو گئی نہ صحت رہی نہ دولت رہی نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے کوئی شے بھی نہ لبی جدوں بھی ایک گل یاد رکھیے ایک راز دسا نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ شکر ادا کردا رب دی صحت دے اندر برکت پا چھڑدا ہے صحت نو سیٹ رکھن دا طریقہ دسا نبی پاک دا نسخہ نبی پاک علیہ السلام نے فرمایا جدوں بھی انسان صبح کردا ہے ہر صبح انسان دے ہر جوڑ دے تے ایک صدقہ لازم ہو جاندا ہے ہر جوڑ دے اوپر ایک صدقہ فرض ہو جاندا ہے انسان دے جسم دے 360 جوڑ نے نبی پاک علیہ السلام نے فرمایا ہر جوڑ دے تے ایک ایک صدقہ لازم ہو جاندا ہے سونے کیویں ادا کرنا ہے میرے نبی نے فرمایا پڑھیا کرو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ جدوں پڑھو گے اللہ پاک صدقے قبول کر دے رہن گے میرے پیغمبر علیہ السلام نے ول دسیا نال رب تواڈی صحت دے اندر برکت بھی پاندا رہے گا سونیا اگر کوئی بندہ چاہے میں 360 جوڑاں دا بدلہ اکو وراں دے چھڈاں اکو وراں انہاں ساریاں دا صدقہ دے چھڈاں میرے پیغمبر نے فرمایا میں طریقہ دسدا جی سونیا دسو تے صحیح نا آمینہ دے لال علیہ السلام نے فرمایا 360 جوڑاں دا اگر کوئی بندہ صبح صبح صدقہ دینا چاہتا ہے میں دسنا جی سنیا دسو تے صحیح نا میرے نبی نے فرمایا جیڑا بندہ فجر پڑھدا ہے فجر پڑھ کے اپنی اسے جگہ دے اوتے بیٹھا رہندا ہے اللہ دا ذکر کردا رہندا ہے قرآن پڑھدا رہندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا حتیٰ کہ سورج دی ٹکیا دسن لگ پئی ہے سورج نکل آیا ہے میرے نبی نے فرمایا اے اٹھدا تے 2 رکعتاں اشراق دیاں پڑھ لیندا ہے 2 رکعتاں چاشت دیاں پڑھدا ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا اے 2 رکعتاں پڑھنا بندے دا کام ہے تے 360 جوڑاں دا صدقہ قبول کر لینا عرشاں والے رب دا کام ہے کڈا سوکھا طریقہ یار کدی کسی نے انج صدقہ دیتا ہے الا ماشاءاللہ 100 بندے دے اندروں صرف 2 بندے ہون گے جڑے 360 جوڑاں دا صدقہ دے رہے دیندے پین
ਅਸੀਂ ਆਨੇ ਬਿਮਾਰੀਆਂ ਸਾਨੂੰ ਬੜੀਆਂ ਲੱਗਦੀਆਂ, ਬਿਮਾਰੀਆਂ ਤਾਂ ਲੱਗਣੀਆਂ ਹੀ ਲੱਗਣੀਆਂ ਜਦੋਂ ਆਪਣੇ ਜੋੜਾਂ ਦਾ ਸਦਕਾ ਨਹੀਂ ਦੇਣਾ। ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਨੇ ਦੱਸਿਆ, ਡਾਕਟਰ ਦੱਸ ਦੇਵੇ ਨਾ ਇਹ ਗੋਲੀ ਨਹੀਂ ਛੱਡਣੀ, ਮਰਦਾ ਮਰ ਜਾਏਗਾ, ਗੋਲੀ ਨਹੀਂ ਛੱਡੇਗਾ। ਡਾਕਟਰ ਦੱਸ ਦੇਵੇ ਇਹ ਖੁਰਾਕ ਨਹੀਂ ਛੱਡਣੀ, ਜੋ ਮਰਜ਼ੀ ਹੋ ਜਾਵੇ ਖੁਰਾਕ ਨਹੀਂ ਛੱਡੇਗਾ। میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام بیان فرماون ساڈا یقین کوئی نہیں پھر میرے نبی دے اوپر، ساڈا اعتماد کوئی نہیں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اوپر۔ اللہ پاک نے فرمایا وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ ان اللہ شدید العقاب۔ فرمایا دنیا دے لوگو جیڑی چیز میرا نبی دے وے اس چیز نہ اپنے سینے دے نال لانا ہے، جیڑی چیز میرا نبی دے وے اسے ہی چیز نال پیار کرنا ہے۔ اللہ اکبر۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے طریقے نال پیار کریا کر، محبت کریا کر میرے نبی دے طریقیاں دے نال۔ میرے نبی دا فرمان یاد آیا سناواں، بڑا پیارا فرمان میرے نبی دا۔ میرے نبی نے فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ میرے نبی نے فرمایا جس بندے نے میں محمد دی سنت نال پیار کیتا ہے، جن نے میری سنت نال پیار کیتا او انج سمجھے جویں میں محمد نال پیار کیتا ہے۔ جن نے میری سنت نال پیار کیتا، ذرا توجہ نال سنیا جے، جن نے میری سنت نال پیار کیتا او انج سمجھے جویں میں محمد نال پیار کیتا ہے۔ ومن احبنی کان معی فی الجنہ۔ جن نے میرے نال پیار کیتا ہے میں پکی گارنٹی دینا وا کل قیامت نو جنت وچ میں محمد دے نال ہوئے گا، جنت وچ میرے نال ہوئے گا او بندہ جن نے میری سنت نال پیار کیتا۔ اللہ اکبر۔ دعوت فکر دیواں آقا دیاں جن نے اپنائیاں سنتا او جنتاں دے وچ آقا نال ہوئے گا۔ ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا بڑا او دا رتبہ کمال ہوئے گا۔ سنت رسول نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے۔ کوثراں دا جام تینوں ملے پین نو، پلان والا آمنہ دا لال ہوئے گا۔ تے کل قیامت دے دن دی گل آقا جا سواری تے سوار ہون گے، نال نال مدنی دے یار ہون گے، اوے نال نال مدنی دے یار ہون گے۔ ہاتھ چ سواری دی مہار پھڑ کے اگے اگے چلدا بلال ہوئے گا۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا وصحتک قبل سقمک، صحت نو غنیمت جانو، بیماری عام تو پہلے پہلے اللہ نے صحت دیتی، اللہ دا شکریہ ادا کردیا رہنا ہے۔ اللہ نے صحت دیتی ہے، رب رحمان دیاں شکریہ نہیں کرنیاں۔ اللہ نے صحت دیتی ہے، رب رحمان نو ناراض نہیں کرنا۔ اللہ نے صحت دیتی ہے، صحت دی نسبت اپنی طرف نہیں کرنی بلکہ رب دی طرف نسبت کرنی ہے۔ اللہ اکبر۔ جدو رب دا شکریہ ادا کرو گے رب تواڈی صحت اندر برکت پان لگ جائے گا، رب تواڈی صحت دے اندر برکت کرن لگ جائے گا، اضافہ کرن لگ جائے گا۔ اللہ اکبر۔ میں قربان جاواں دنیا دے لوگوں اج بڑے بڑے لوگ انج بیماریاں دے اندر مبتلا نے۔ اللہ اکبر۔ بڑے ایسے لوگ نے جڑے سالاں دے سال ہو گئے نے بیڈاں دے اوتے لیٹے نے، سالاں دے سال ہو گئے چار پائیاں دے اوتے لیٹے نے، سالاں دے سال ہو گئے نے ڈاکٹراں دی فیساں بھرن جوگے کوئی نہیں۔ اللہ اکبر۔ ہسپتالاں دے چکر لالا تھک گئے نے کئی بیچارے تے رو کے آندے نے مولوی جی دعا کریا جی اللہ صحت دے دے وے۔ تے میں گزارش کراں میرے مسلمان بھائیو اللہ دا شکریہ ادا کریا کر، میرا رب تیری صحت نو بگڑن نہیں دے گا، رب تعالیٰ دیاں تعریفاں کریا
کرایا کر, رب تیری صحت دے اندر خرابی نہیں آن دے گا. اللہ اکبر. جدوں بھی دن چڑھدا ہے اشراق دیاں 2 رکعتاں نوں اپنی زندگی دا معمول بنا لو, رب تہاڈی صحت برقرار رکھنا شروع کر دے گا. اللہ اکبر. آئیے ذرا تیسرا پوائنٹ بیان کراں, تیسرا زندگی دا اصول بیان کراں جڑا میرے نبی نے دسیا ہے. اللہ اللہ ذرا توجہ دے نال میرے نبی تے ذرا محبت دے نال درود پڑھیے تے تیسری گل سناواں. آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَغِنَا کا قبل فقری کا. میرے نبی نے فرمایا امیری نو غنیمت جانو غریبی آن تو پہلے پہلے, دولت نو غنیمت جانو دولت جان تو پہلے پہلے, پیسے نو غنیمت جانو پیسہ جان تو پہلے پہلے. جیڑا رب دولتاں دے سکدا ہے اور رب واپس بھی لے سکدا ہے کہ کوئی نہ. جیڑا رب دولت دین تے قادر ہے, ایمانداری دے نال دسو رب دولت لین تے قادر ہے کہ کوئی نہ. جیڑا رب پیسے دے سکدا ہے, جیڑا رب تینوں فیکٹری دا مالک بنا سکدا ہے اور رب تیری فیکٹری نو ملیا میٹ کرم تے بھی قادر ہے. جیڑا رب تینوں مل دین تے قادر ہے اور رب تیری مل نو سلاس دے اندر لیام تے بھی قادر ہے. جیڑا رب تینوں گڈیاں دین تے قادر اور رب تیری گڈی دا ایکسیڈنٹ کرام تے بھی قادر ہے. جیڑا رب تینوں کوٹھیاں دین تے قادر ہے اور رب تیریاں کوٹھیاں نو گران تے بھی قادر ہے. تبارک الذی بیدہ الملک, تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر. میرے پیغمبر نے فرمایا امیری نو غنیمت جانو غریبی آن تو پہلے پہلے. جے رب نے دولت دیتی ہے تے آکڑ کے نہ چلیا کر. رب نے فیکٹری دا مالک بنایا ہے تکبر نہ کریا کر. رب نے گڈی دے دیتی ہے آکڑیا نہ کر. رب نے تینوں سونا سوٹ دے دیتا ہے آکڑیا نہ کر. رب نے تینوں سونا گھر دے دیتا ہے تکبر نہ کریا کر. رب نے تینوں سونا کاروبار دے دیتا ہے رب دیاں نو شکریہ نہ کریا کر. اللہ دے بندیاں نو کیڑے مکوڑے نہ جانیا کر. اج ایسے بھی لوگ آ گئے نے جنہاں دے کول چند ٹکے آ گئے, پیسے آ جان تے لوکی انساناں نو انسان سمجھنا چھڑ دیندے نے. پیسہ آ جائے لوکی انساناں نو کیڑے مکوڑے سمجھن لگ جاندے نے. ایسے لوگ میں ویکھے نے. میں نا گجرالے دے اندر ساڈے نا بڑا ایک امیر ترین ایریا واپٹا ٹاؤن دا, او دے اندر میرا گزر ہویا. اوتھے ایک دوست نو ملنا سی. ایک نا بندہ ٹردا پیا, مولوی بندہ, کسی دے گھروں نا ٹیوشن پڑھا کے نکلیا. ٹیوشن پڑھا کے نکلیا تے انج گلی دے اندر آیا. اوتھے ایک کسی امیر باپ دی اولاد گزری ہے, گڈی بڑی شاندار بڑی قیمتی گڈی ہے. پانی کھڑا ہے, تازی تازی بارش ہوئی ہے. انہیں گڈی کولوں بھجا کے گزاری ہے. سارا پانی سارا کچڑ اس مولوی دے اوپر گر گیا. سارا چکڑ اس مولوی صاحب دے سارے کپڑے برباد ہو گئے. یہ چاہیے تے سی نا کہ کھلار کے معذرت کر لیندا, معافی مانگ لیندا. مولوی صاحب نے آواز ماری او اللہ دے بندے کی کیتا ہی. انہیں اتھے گڈی کھلاری تے اسے مولوی صاحب نوں گالاں کڈن لگ پیا. تینوں نہیں پتا میری گڈی آن ڈئی سیڈے ہو کے تر, تینوں نہیں پتا میں گڈی گزارن لگا. یار رب نے گڈی دیتی, اوہی رب تیری گڈی دا ایکسیڈنٹ کرا دے نال تینوں ہی مار چھڈے. انہوں کون پوچھن والا ہے, انہوں کون پوچھ سکدا ہے. جو مرضی کر لوے میرا رب. جیڑا رب دولت دے سکدا ہے اور رب واپس بھی لے سکدا ہے. دولت نو غنیمت جانو. میرے نبی علیہ السلام نے فرمایا دولت اج تواڈے کول قدر کرو گے رب دولت دے اندر برکت پائے گا. قدر نہیں کرو گے رب تانوں لوگاں دے سامنے ہاتھ پھیلان تے مجبور کر چھڈے گا. اللہ عزت دی زندگی گزارن دی توفیق عطا فرمائے. میرے اور تہاڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَغِنَا کا قبل فقری کا. امیری نو غنیمت جانا غریبی آن تو پہلے پہلے. دولت آئی کرنا کوئی نہیں بلکہ دولت نو غنیمت کیویں جاننا ہے. میرے نبی نے فرمایا دولت اپنے رب دے رستے دے اندر لگایا کرو.
दौलत अपने रब दे रस्ते दे अंदर लुटाया करो, रब तुहाडी दौलत दे अंदर बरकत पाएगा। नबी अलैहिस्सलाम ने उसूल बयान किया, दौलत दी कदर बयान की, किवें कदर करनी है। सहाबाई किराम ने उत्ते अमल करके दिखाया। गज़वा तबूक दा मौका आ गया, मेरे पैगंबर अलैहिस्सलाम ने अपने सहाबा नूं फरमाया, सहाबा समान चाहिदा है, दौलतां चाहिदियां ने, पैसे चाहिदे ने, दिरहम ते दिनार, जेड़ा भी समान मिलदा लेके आ जाना। सारे सहाबा अपने अपने घरां दे अंदर जा रहे ने। हजरत उमर बिन खत्ताब रजी अल्लाह तआला ने फरमांदे ने मेरे दिल अंदर ख्याल आया, मैं आख्या ओए उमर, हर वरी अबू बकर तेरे तो अगे लंघ जांदा है, हर बार अबू बकर ज्यादा खर्च करदा है, लेकिन आज अपने ज़हन दे अंदर गल बिठा ले, आज मैं अबू बकर नूं अगे नहीं लंघन देना, आज सब तो ज्यादा सामान तू ले आके देना है, सब तो ज्यादा दौलतां तू खर्च करनियां ने। जनाब उमर फरमांदे ने मैं अपने दिल के अंदर ख्याल लेके अपने घर के अंदर गया वहां, जाके अपना सारा सामान निकालिया, अल्लाह अकबर, दो हिस्सों के अंदर तकसीम किया, अद्धा सामान अपने घर वाले दे दिता है, अद्धा सामान नबी पाक अलैहिस्सलाम दे कोल लेके आया वहां। मेरे नबी ने फरमाया उमर लेके की आया ते छड़ के की आया है। जनाब उमर फरमान लगे ने सोनिया, अद्धा सामान मैं लेके आया वहां, अद्धा सामान घर वालियां दे वास्ते छड़ के आया वहां। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने बशारतां दित्तियां जन्नत दियां, नबी अलैहिस्सलाम ने दुआवां दे दित्तियां ने, फरमाया उमर कोल बैठ जाना, उमर करीब बैठ जाए। इन्नी देर गुजरी है, इधर मेरे पैगंबर अलैहिस्सलाम दा यार आया है, मेरे नबी दा यार आया जिदा नाम अबू बकर सिद्दीक है रजी अल्लाह तआला नो। मेरे नबी दा वफादार आया, जिदों मेरे नबी दे सामने पंड चुकी है सिर ते, लिया के पंड मेरे नबी दे लागे रखी। मेरे नबी ने फरमाया अबू बकर लेके की आया ते छड़ के की आया है, किन्ना सामान लिया ते किन्ना छड़ के आया है। ते जनाब अबू बकर फरमान लगे ने सोनिया सारा सामान लेके आया वा, सारिया दौलतां लेके आ गया वा, सारा साजो सामान तुहाडे कदमां दे अंदर रख दिता है। मेरे नबी ने फरमाया जे सारा सामान लेके आया है ते अबू बकर दसना घर वालियां वास्ते की छड़ के आया है, घर वाले नूं की दे के आया। मेरे अबू बकर दा ईमान। हजरत अबू बकर फरमांदे ने सोनिया सामान ते सारा तुहानू दिता है, घर वालियां दे वास्ते या अल्लाह दा प्यार छड़ के आया वा, या अल्लाह दे रसूल दी मोहब्बत छड़ के आया वा, या अल्लाह दा प्यार छड़ के आया वा, या अल्लाह दे रसूल दी मोहब्बत छड़ के आया वा। मेरे रब ने वेखे अबू बकर सिद्दीक दा ईमान। अल्लाहु अकबर। मेरे नबी अलैहिस्सलाम दे यारां दा इज़हार, मेरे पैगंबर अलैहिस्सलाम दे यारां दी मोहब्बत। अल्लाह पाक ने फरमाया रज़ी अल्लाहु अन्हुम व रज़ुअन उलाइका हिज़्बुल्लाह अला इन्ना हिज़्बल्लाहि हुमुल मुफ़्लिहून। अल्लाह पाक ने फरमाया सोनिया तेरे यारां दियां वफावां मैनू एडियां चंगियां लगियां, तेरे यारां दियां अदावां मैनू एडियां चंगियां लगियां, तेरे यारां दा इज़हार मैनू एडा चंगा लगा। रब ने ऐलान फरमाया ए चल दे ते दुनिया ते पैने ते मेरे महबूबा तेरे सारे यारां नू मैं रब ने वादा कीता है कि दुनिया दे उत्ते चलदे फिरदे सारे रब दी जन्नत दे मेहमान ने। हाय हाय जन्नत दे मेहमान ओ बड़े जिन्ना दौलत नू गनीमत जानिया। अज साडे कोल दौलत आ गई है, साडे गरीब रिश्तेदार भुखे मरदे पए ने, दौलतमंद बड़े बड़े वेखे ने, हत्ता कि मैं ऐसे दौलतमंदां नू भी जानना वा। मां बाप घर दे अंदर फाके कटदे पए ने ते आप अयाशियां करदे पए ने। दौलत रब ने दिती है, आप नस्ले तो थले पींदे कोई नहीं ते भरा गंदियां छपड़ियां दे पानी पीन ते मजबूर हो गए ने। आप चंगे खाने खांदे पए ने,
تے بھرا بیچارے لوگاں دے کولوں قرض پھڑ پھڑ کے قرضے تے گزارا کردے پے نے اللہ اکبر میرے ویرو گزارش کرانگا دولت رب نے دیتی ہے تے کتے ایسا نہ ہوئے رب دولت واپس لے لے تلکل ایام نداولها بین الناس رب دن بدل بدل کے لے کے آندا ہے رب دن چینج کر کر کے لے کے آندا ہے رب نے دولت دیتی ہے رب دے رستے دے اندر خرچ کریا کر رب نے دولت دیتی ہے رب دی راہ اندر لایا کر رب نے دولت دیتی ہے رب دے رستے دے اندر لٹایا کر نبی پاک علیہ السلام دا تانوں فرمان سناواں میرے نبی تے ذرا درود پڑھو سینے ٹھنڈ پاؤ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے فرمایا اگر کوئی اللہ دے رستے دے اندر مال خرچ کر دے بظاہر تے نظر آندا ہے مال کم ہوندا پیا ہے مثال لے لو ایک بندے دے کول 1000 روپیہ ہے او دے اندروں 100 روپیہ خرچ کرے گا تے کنے رہ جان گے کیوں جی 900 رہ جائے گا 900 رہ گیا بظاہر نظر آندا کہ پیسے مک گئے نبی علیہ السلام نے فرمایا مال کم کوئی نہیں ہوندا فرمایا اللہ دے راستے دے اندر مال خرچ کرنا بندے دا کم میں تے بندے دے مال اندر برکت پانا عرشاں والے رب دا کام میں میرے پیغمبر علیہ السلام نے اگلا اصول بیان فرمایا چوتھا اصول ٹائم بھی مکن والا ہو گیا ہے ذرا توجہ دینا سنیا جے میرے نبی نے فرمایا وَفِرَاغَكَ قَبْلَ شُغْلِكَ اپنے فارغ لمحات دی قدر کر لو مشغول ہون تو پہلے پہلے فارغ وقت دی قدر کر لو مصروف ہون تو پہلے پہلے جیڑا رب تانوں فارغ لمحے عطا کرن تے قادر ہے اور رب تانوں مصروف کرن تے بھی قادر ہے فارغ بیٹھے تے اللہ دا شکریہ ادا کریا کر کتے فارغ بیٹھا تے پڑھیا کر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا کتے ویلا بیٹھا دے پڑھیا کر قل هو اللہ احد کتے ویلا بیٹھا دے پڑھیا کر والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی میرے پیغمبر نے فرمایا فارغ وقت دی قدر کر لو فارغ لمحیاں نو اللہ دے ذکر نال تر کریا کر دکانے بیٹھے ویلا بیٹھا دے پڑھیا کر سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ اللہ دا ذکر کردا رہیا کر فارغ بیٹھا ہے رب نو یاد کردا رہیا کر فارغ بیٹھا ہے قرآن پڑھ لیا کر اج ساڈے مسلماناں دا اصول کی بن گیا ہے فارغ بیٹھا تے آندا ڈرامہ ویکھ لینے آ فارغ بیٹھا چل ویلے ہی بیٹھے آؤ ذرا مووی ویکھ کے آئیے فارغ بیٹھے آؤ نہ ذرا گانے سن لئیے فارغ بیٹھے آؤ ذرا فلم ویکھ لئیے نہ میرے ویرو میرے نبی نے فرمایا نعمتان مغبون الصحت والفراغ میرے نبی نے فرمایا فارغ وقت اللہ دی بڑی وڈی نعمت ہے اللہ اکبر پوچھو ایسے لوگاں دے کولوں جڑے کماں دے اندر اتنے مصروف ہو گئے نے نہ انہاں دے کول بیوی جو گا ٹائم ہے نہ بچیاں جو گا ٹائم ہے نہ رشتہ داراں جو گا ٹائم ہے ہفتہ کے ایسے لوگ بھی ویکھے نے جنہاں نو نماز دا آکھیے آندے نے مولوی صاحب نماز جو گا بھی ٹائم مولوی صاحب پوچھتے ہیں جمعہ پڑھیا ہے آندے مولوی جی ٹائم ہی نہیں لگتا جمعہ کی پڑھنا ہے جیڑا بندہ فارغ ویلے دی قدر نہیں کردا میرے نبی علیہ السلام نے فرمایا حدیث قدسی سنا لگا وا آمینہ دے لال نے فرمایا اللہ مخاطب کر دینے اللہ دے یا ابن آدم اوے آدم دے پترا تفرغ لی عبادتی میری عبادت واسطے ٹائم کڈیا کر کون آندا پیا تفرغ لی عبادتی آدم دے بچیا میری عبادت لی ٹائم کڈیا کر اللہ سونے ٹائم کڈاں گا تے کی ہوے گا اللہ کہندے نے میری عبادت دے واسطے ٹائم کڈے گا میں رب تیرا سینہ غنا نال بھر دیواں گا رب تینو امیری عطا کر دے گا رب تینو استغنا عطا کرے گا نبی علیہ السلام نے فرمایا تے اللہ اگلی گل بھی آندے نے اللہ آندے نے
اگر میری عبادت واسطے ٹائم نہ کڈیا تے پھر بھی سن لے میں رب دی پکڑ آئے گی. اللہ سنے کڑی پکڑ آئے گی. فرمایا تیرا کام تے بڑا چلے گا, فیکٹری بڑی چلے گی, کاروبار بڑا چلے گا, تے رب تینوں لوگاں دے سامنے منگن تے مجبور کر دے گا. جدوں بھی پوچھن گے لوگ تو آکھیں گا کام بڑا چلدا پر پوری نہیں پیندی, لکھاں آندے پینے پوری کوئی نہیں پیندی. تسی بھی ایسے لوگاں نوں جان دیو, میں بھی ایسے لوگاں نوں جاننا وا جڑے زندگی دے اندر بڑے پیسے کماندے پینے, جدوں بھی پوچھ لو روندے نظر آن گے. کروڑاں روپیاں دا بینک بیلنس ہے, روندے پینے. کروڑاں دی گڈی تو اتردا پیا ہے, روندا پیا ہے. کروڑاں دی فیکٹری چوں نکلدا پیا ہے, روندا پیا ہے. جنہیں رب نو چھڈیا رب نو رون تے مجبور کر دیندا ہے, جنہیں رب نو چھڈیا رب نو رول چھڈدا ہے. اللہ اکبر, رب نو نہ چھڈیا جے. یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا. ویلے بیٹھے تے کی کرنا ہے؟ اللہ دا ذکر کرنا ہے. اللہ نے اے تسبیحاں تہاڈی انگلی تے بنا چھڑیاں نے. تسبیح نہ لبنی پوے, رب نے انگلی دے اوتے ہی پورے بنا دیتے نے. اللہ نے آکھا میرے بندے نو تسبیح لبنی پائے گی, میں انگلیاں دے اوتے ہی تسبیح بنا چھڑنا وا. نبی علیہ السلام نے فرمایا اللہ دا ذکر کرنا تہاڈا کام ذاکرین دے اندر اللہ تہاڈا نام لکھ چھڑے گا. آخری گل نبی پاک علیہ السلام نے فرمایا وحیاتک قبل موتک, گل مک گئی. اپنی زندگی نو گنی میں جانو موتاں تو پہلے پہلے. ایتھی اینڈ ہوندا بندے دا, ایتھی اینڈ ہوندا. وحیاتک قبل موتک کل نفس ذائقۃ الموت. نبی پاک نے فرمایا زندگی نو غنیمت جانو موت آن تو پہلے پہلے. جس رب نے زندگی دیتی ہے اس رب دی دیتی ہوئی زندگی یاراں نو خوش کرن دے چکر اندر گزارنے آ, رشتہ داراں نو خوش کرن دے چکر اندر گزارنے آ, کاروباریاں نو خوش کرن دے چکر اندر گزارنے آ. جنہیں زندگی دے سال دیتے نے, جنہیں زندگی دے مہینے دیتے نے, اس رب نو یاد ہی نہیں کر دے. جس رب نے اتنی لمبی زندگی دے دیتی ہے, 60 سال رب نے دے دیتے, رب نو 60 سالاں دے اندر کدی ساری زندگی دے اندر رب نو یاد ہی کوئی نہ کیتا. 80 سال رب نے دے دیتے نے, 80 سالاں دے اندر کدی رب دی یاد کوئی نہ آئی. یاراں دی جدائی دے اندر روندا نظر آیا, رب دی جدائی دے اندر کدی روندا نظر نہیں آیا. یاراں دی یاد اندر روندا نظر آیا, رب دی یاد اندر روندا کدی نظر نہ آیا. اللہ اکبر. کاروبار دی ٹینشن دے اندر روندا نظر آیا, رب دی عبادت دی ٹینشن دے اندر روندا کیوں نہ نظر آیا. نمازاں لنگ گئیاں پر تینوں فکر کوئی نہ آئی. ویکھو نا زندگی دے سال گزر دے پینے, ایک اور سال گزر گیا ساری زندگی دا. 2024 دا آغاز ہو گیا. زندگی دے دن گزرتے جا رہے نے, مہینے دے سال گزرتے جا رہے نے, زندگی دی اینٹاں گردیاں پیاں نے, زندگی دا مکان گردا پیا ہے, عمارت گردی پئی ہے. کل نفس ذائقۃ الموت. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا زندگی نو غنیمت جانا, موت آن تو پہلے پہلے. زندگی نہیں قدر کر لو, موت آن تو پہلے پہلے کدے ایسا نہ کھوے تسی زندگی دیا رنگینیاں دے اندر مگن ہو جاؤ تے موت دا فرشتہ آ جاوے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسے عمل کرو جدو رب دے سامنے جاؤ تانوں شرمندگی کوئی نہ ہوئے. رب دے سامنے جاؤ کسے قسم دی پریشانی کوئی نہ ہوئے, زندگی کنج دی گزارنی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا. اللہ پاک نے فرمایا جدو میرے مطابق زندگی گزارن والے لوگ, میری زندگی دی قدر کرنے والے لوگ جدو میرے کول آندے نے تے اللہ دے فرشتے پتہ کیویں آندے نے. نبی علیہ السلام نے فرمایا اللہ دے فرشتے آندے نے, آواز آندی ہے یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی. فرمایا جیڑا زندگی دی قدر کر کے زندگی گزارے گا اللہ پکی گارنٹی دے رہے نے میری جنت
جنت دا مہمان بن کے آئے گا۔ اللہ اکبر، ایسے وقت اللہ نے فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ ان اللہ شدید العقاب وفی مقام آخر۔ اللہ پاک نے میرے اور تہاڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن نازل فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ پانچ چیزاں بیان کیتیاں نے، شباب کا قبل حرمی کا، جوانی دی قدر کر لو بڑھاپا آن تو پہلے پہلے، وصحت کا قبل سقمی کا، صحت دی قدر کر لو بیماری لگن تو پہلے پہلے، وغنا کا قبل فقری کا، امیری دی قدر کر لو غریبی آن تو پہلے پہلے، وفراغ کا قبل شغلی کا، فارغ لمحات دی قدر کر لو مصروف ہون تو پہلے پہلے، وحیات کا قبل موتی کا، انسان دی گل ہی مک جاندی ہے، زندگی دی قدر کر لو رب تواڈی قدر کرے گا۔ آخر دعوایا ان الحمدللہ رب العالمین۔ کہ میں بلاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا، کہ میں بلاواں احسان مالکا سانو تو بنایا انسان مالکا، نعمتاں جو سانو نے ہزار دتیاں گنیاں نہ جان بے شمار دتیاں، گنیاں نہ جان بے شمار دتیاں، دتا رہن سین لئی مکان مالکا، دتا رہن سین لئی مکان مالکا سانو تو بنایا انسان مالکا۔ بڑی پیاری گالے، نعمتاں جو سارے ایک دوجے کولوں ودیا، ایک احسان جیڑا ساریاں تو ودیا، ایک احسان جیڑا ساریاں تو ودیا، کیڑا احسان جیڑا ساریاں تو ودے، دتا سانو نبی سلطان مالکا، دتا سانو نبی سلطان مالکا سانو تو بنایا انسان مالکا۔ اللہ دیا نعمتاں اکھاں نک دند کان موت